السلام علیکم، welcome back to my channel. جناب، میرا اج دا ولاگ تے شروع ہوندا، ٹھیک اے۔ تے ایہہ جناب ککڑ آندے نیں دو پیور اصیل۔ ایہہ جناب چیک کرو، تہانوں شو کرائیے۔ ایہہ پیور میانوالی دا چوچا اے، ٹھیک اے۔ ایہہ جناب سندھی دا کراس اے، ٹھیک اے۔ تے جناب ایہہ خوراک اگے پائی، کھا رہے نیں، ٹھیک اے۔ انشاءاللہ جیہڑا نسل ودھاں دے، انشاءاللہ، انشاءاللہ شوق جیہڑا نا پورا کراں دے۔ لو بھائی جان، اسی آ گئے آں ذیشان بھٹی دی دکان تے، نیو دکان اے اوہناں دی۔ لو جی، اسی آئے آں ذیشان بھائی دی دکان تے، جھانوالے the famous دکان اے۔ اوتھوں اسی اٹھ سموسے لوائے نیں تے ہن کھا کے چیک کرنے آں وچ کی ذائقہ اے۔ جنہاں کول وی سنیا اے ذائقہ پرفیکٹ اے۔ تے ہن چلو، چلو نا۔ لو جی جناب، ہن سموسے اسی شروع کرن لگے آں تے تہانوں کھا کے دسنے آں، شائننگ بڑی ودھیا آ رہی اے۔ تہانوں سموسے کھا کے دسنے آں کہ کی حساب کتاب اے، ٹھیک نیں کہ نہیں۔ ایہہ دکان اے جی، کھا کے ایہہ اندروں گھوڑے نکلن لگے نیں۔ آہ ویکھ، اک گھوڑا آ گیا، دوجا گھوڑا، ایہہ دھپ وی نکل آئی جے۔ اسی وی دکانوں نکل آئے، دھپ وی نکل آئی۔ دھپ وی نکل آئی۔ ایہہ اندر وڑیا ہویا، دھپ کونی سی، ویکھ نکلے آں تے نکل آئی۔ لک چیک کرو۔ لک چیک کرو اپنا، ٹھیک اے۔ تے ہن تہانوں فیر ٹر کے انجوائے کرانے آں۔ چلے آں جناب قبرستان اٹاں لین، تے اوتھے جا کے تہاڈے نال ملاقات کرنے آں۔ لو جی جناب، جیویں کہ تہانوں پتہ اے، ویکھ رہے او کھوتی ریڑھی قبرستان تے۔ چلو ویڈیو نہیں بنائی، مس ہو گیا جناب۔ ایہہ اٹاں لدیاں نیں پچھے ریڑھی دے اُتے، ٹھیک اے۔ ایہہ کھوتی ریڑھی جا رہی اے، بس حویلی پہنچن والے آں، تھوڑا جیہا سفر رہ گیا، ٹھیک اے۔ تے حویلی پہنچ کے تہاڈے نال ملاقات کرنے آں۔ دلہ بھائی ڈرائیونگ کردے نیں گدھا گاڈی دی، ٹھیک اے۔ بس حویلی پہنچن والے ای آں، تھوڑا جیہا سفر رہ گیا۔ تے اوہ سلطان بلنگڑی صاحب جیہڑے نیں نا، اوہ موٹر سائیکل چلا رہے نیں ساڈے اگے اگے، ٹھیک اے۔ لو جی، حویلی والے پہے تے چڑھ آئے آں۔ اوہ ساڈے جیکی صاحب ساڈا اگے انتظار کر رہے نیں، ٹھیک اے۔ نال اوہناں دو باڈی گارڈ وی رکھے نیں۔ ایہہ ساڈے جیکی صاحب دے باڈی گارڈ نیں نال، ٹھیک اے۔ اوہو ہو ہو ہو۔ ٹھیک اے، پہنچن والے آں بس حویلی۔ لو جی، اسی حویلی پہنچ آئے آں۔ سلطان بلنگڑی صاحب ساڈے نال پہلاں آئے نیں، ٹھیک اے۔ اوہناں بوہا کھول چھڈیا۔ دھکا لانا پینا پچھوں، دھکا لاؤ ہاں ذرا پچھوں۔ دلہ صاحب دھکا لان لگے نیں پچھوں، ٹھیک اے۔ مٹھو سانوں ویکھ کے ہس رہیا، مٹھو بڑا نا دی جاوے دا۔ جان دیو، جان دیو۔ اودھر ٹور سو توں۔ آپ ویکھ رہے او، کھوتی جیہڑا نا بالکل ایس ٹائم جیہڑا نا پچھے ٹیلر تے اینا کو ہو گیا نا۔ او چلو، اوہ، مر گئی جی جناب، ایس ٹائم فوت ہو گئی۔ لو جی جناب، حویلی پہنچ آئے آں، ٹھیک اے۔ اٹاں لاہن لگے آں، ٹھیک اے۔ پہنچ آئے آں، ایہہ اٹاں نیں قبرستان جیہڑیاں آندیاں نیں، ٹھیک اے۔ ایہہ ہن لاہن لگے آں، تھلے چڑھدیاں نیں تے کل انشاءاللہ کھڈا شروع کراں دے، جیہڑا ککڑاں دا بنانا اے۔ تہانوں دسیا سی کہ ککڑ جیہڑا نا ہن شوق ودھانا اے تے انشاءاللہ شوق دل دے نال کرنا اے تے کرنا ضرور اے، ٹھیک اے، اوکے۔ لو جناب، 2 دن ہو گئے نیں، ویڈیو دے وچ بندہ آ رہیا، تہانوں دسنا یاد نہیں رہیا جناب۔ ایہہ میری خالہ دا بیٹا، راہلی ہویا، راہلی ہوندے نیں، ٹھیک اے۔ تے تن کزن نیں میرے، اک جناب آسٹریلیا ہوندا اے تے اک جناب ایتھے سٹڈی کر رہیا اے پنجاب یونیورسٹی، ٹھیک اے۔ تے ایہہ جناب کالج جاندے نیں سیکنڈ ایئر، ٹھیک اے۔ تے اوہدے بعد جناب ایہناں دی بڑی مینوں سپورٹ اے، ٹھیک اے۔ میرے ویو، سبسکرائب تے لائک ودھاندے نیں، ٹھیک اے۔ تہاڈے اگے وی میری ایہی ریکویسٹ اے کہ لائک تے سبسکرائب ضرور کریا کرو، ایہناں چیزاں دی لوڑ اے، ٹھیک اے۔ تہانوں انشاءاللہ نویں توں نویں چیز وکھاواں گے، ٹھیک اے، اوہ کوئی مسئلہ نہیں۔ تہانوں خوش رکھاں دے، تہانوں خوش رکھنا ای ساڈا کم اے۔ اپنے ول کر لینا ہن۔ ٹھیک اے، تہانوں خوش رکھنا ساڈا کم اے۔ انشاءاللہ، انشاءاللہ روزانہ تہانوں نویں توں نویں چیز وکھائی جائے دی، ٹھیک اے، اوکے۔ لو جناب، آہ ویکھ رہے او، اٹاں لاہ کے سٹ چھڈیاں ریڑھی توں، ٹھیک اے۔ کھوتی ہن جیہڑا نا بڑی تھک گئی، تنگ ہو رہی اے۔ ایہنوں بنھنے آں اپنے اوہدے اڈے تے، ٹھیک اے۔ ایہہ ویکھ رہے او، ساڈیاں گاجراں منہ چھڈن لگی اے۔ تے لو جناب، ریڑھی نال کھوتی لاہ دتی، ہن ایہنوں بنھنے آں اپنے اڈے تے، ٹھیک اے۔ نہیں تے کھلوتے کھلوتے ایہنے ساڈیاں گاجراں کھا چھڈنیاں ہن۔ صفائی شفائی میں ایہدی کر چھڈی اے، پٹھے شٹھے پئے نیں وچ، ایہنوں بنھنے آں ایتھے۔ لو جی، بنھ چھڈیا ایہنوں اپنے اڈے تے، ٹھیک اے۔ ہن ایہنوں ذرا کھانا پینا، ہنے پانی ڈاہنے آں۔ بعد ہن دھاراں the time ہو گیا، ٹھیک اے۔ رسا، رسا اوہ پیا، ٹھیک اے۔ اوہ وچھی چھڈ دتی اے، بڑا بھجایا مینوں۔ اوئے۔ ٹھیک اے۔ ہن دھاراں کڈھنے آں، ایہہ ڈرمی پئی اے۔ تے اس توں بعد گھر چلنے آں۔ اج تے خیر بڑا ای کم سی، ساری دیہاڑی تھک بڑا گیا میں۔ اٹاں لین گیا، صفائی ساری حویلی دی کیتی اے، ٹھیک اے۔ اس توں بعد اوہ گاجراں پٹیاں نیں، ہے سن گاجراں تھوڑیاں جیہیاں وچ۔ خالہ آئے سن، خالہ دے بیٹے سن نال، حویلی آئے سن، اوہناں نے فیر ذرا ایتھوں گونگلو وی پٹے نیں، گاجراں وی پٹیاں نیں، کھادے نیں بڑے، ٹھیک اے۔ ٹھیک اے جناب، ہن دھاراں کڈھ لئیے فیر اسی۔ او جناب، ہن نا بڑا تھک گیا، تہانوں دسیا کہ کم بڑے ہن۔ تے کپڑیاں میریاں دا ویکھو کباڑا ہو گیا، ٹھیک اے۔ آہ جتی ویکھ رہے او، اینا کو اتے گوہا لگ گیا نا۔ اج ساری دیہاڑی تے کم وچ لنگھ گئی اے، ٹھیک اے۔ ہن جا کے نہاواں دھوواں تے سوہنا فریش ہو کے ڈنر توں بعد ادھا گھنٹہ بعد فیر مارنیاں نیں سانوں بسترے نے آوازاں، "آ جاؤ، سوں جاؤ۔" اس توں بعد جان سوں، ٹھیک اے۔ بس ایہی اے کہ ایہہ دھاراں نکل رہیاں نیں، ٹھیک اے، دھاراں پئے کڈھدے نیں، ویکھ رہے او۔ ایہہ چوچے لگے پھردے نیں، چگ رہے نیں۔ ہن ایہناں نوں ڈکنے آں، کیونکہ گھر ول جانا اے، تے فیر ذرا ڈک کے جائی دے نیں گھر ول، ٹھیک اے۔ آ جاؤ کھڈے ول ہن۔ خیر، ایہناں نوں تنگ تاں بڑا کرنا اے، کھڈے ول جانا نہیں تے ایہناں بھجانا اے مینوں۔ اوتل جے کھڈا۔ اوہو، باہر نہیں جانا، باہر نہیں جانا۔ کھڈا ہو جے۔ آہ ویکھ رہے او، بڑا بھجا رہے نیں۔ نویں نویں نا ذرا، تے اس واسطے تنگ کردے نیں۔ چلو چلو کھڈے ول، چلو چلو۔ چلو چلو کھڈے ول۔ ایہنوں تھوڑا جیہا، لے، اوہ کھڈے دے اتے چڑھ گیا۔ او فٹے منہ، تھلے آ۔ چلو۔ لو جناب، اوکھیاں سوکھیاں ہو کے ڈک تے میں چھڈے نیں، ٹھیک اے۔ اوہ دوویں جانور اندر نیں، ٹھیک اے، اصیل اے۔ تے ایہناں دا مارنی اگوں بوہا، ٹھیک اے۔ ایہہ لو جی، بوہا مار چھڈیا ایہناں دا۔ ہن کوئی ٹینشن، ٹھیک اے۔ ہن ایہہ دیسی مرغی جیہڑی اوہ باہر گئی اے، اوہنے آ کے آپے، اوہ تاں ہن ٹینشن کوئی نہیں ہوندی نا ذرا، ایہہ ذرا تنگ کردے نیں، اوہ آپے ای آ جاندی اے، ٹھیک اے۔ چلو ہن دھاراں وی نکل گئیاں نیں، ددھ لینے آں تے گھر ول ٹر چلنے آں۔ دھار نکل گئی، اوہ ویکھ لو۔ تے باقی ایہہ کم گاں نے فیر ودھا چھڈیا، گوہا پیا، ہن گوہا چکنا اے۔ تے اس توں بعد مینوں حویلیوں چھٹی اے، ٹھیک اے۔ ہن کہی پئی اے، اوہ گاجراں پٹیاں ہن، اوہناں گاجراں دے وچ پئی اے۔ ہاں جی، تے آہ پئی اے۔ تے ایہدے نال چکنے آں گوہا، تے اس توں بعد گھر۔ تے ٹھیک اے جناب، میرا اج دا ولاگ ایتھے ختم ہوندا اے۔ جے اگر تہانوں میری ویڈیو ٹھیک لگی اے، ویڈیو نوں لائک تے چینل نوں سبسکرائب ضرور کرو، تے کمنٹ وچ دسیا وی کرو کہ میرا ولاگ کنج دا لگا، ٹھیک اے۔ کچھ ویر بھرا دسدے نیں تے کچھ نہیں دسدے۔ تہاڈی سپورٹ دی لوڑ اے، تساں سپورٹ کرنی اے۔ انشاءاللہ، انشاءاللہ تہاڈا بھرا تہانوں الگ توں الگ تہانوں ویڈیو وکھائے دا، تہانوں اچھی توں اچھی ویڈیو دے دا، ٹھیک اے۔ اوکے، اللہ حافظ، بائے۔